ضرور اوسن ایروح کو جنتی سرور اوسن درود عامر پکاد جلو قبر دے اندر حضور اوسن درود عامر پکاد جلو قبر دے اندر حضور اوسن اور نیک عمل دی واری لاگن نیک عمل دی واری لاگن کوشش کاوش ساری لاگن کلہیں قبر ج دل نہ لگ سی پاک نبی نال یاری لاگن اور تواری چپ کو دیکھ رہے یاد ہے کہ بھولا بن کوئی بول نہیں سکتا بھولا بن کوئی بول نہیں سکتا تول برابر تول نہیں سکتا وہ جیتے مالک مہر نہ لاوے بندہ ذکر چ بول نہیں سکتا کیونکہ چنگے دی ہر چنگائی کو چولن ثوابے چنگے دی ہر چنگائی کو چولن ثوابے جنہیں جو روزہ رکھن تے کھولن ثوابے یہ تمہیں بھی منے نہ کہ چپ ہے چنگے لیکن ذکر نبی چ بولن ثوابے اور آتا ہے کہ جی زبان اللہ تے نال بخشے ایمان اللہ نبی دا عامر جو ذکر سن دے وہ گج دے بولے سبحان اللہ کیونکہ میلاد پاک دی محفل ہے پاک میلاد دی محفل دا جے جشن منائے اون دی خیر ہوئے پاک میلاد دی محفل دا جائیں جشن منائے اون دی خیر ہوئے صحیح لج پروردی شادی دا جائیں حال سجائے اون دی خیر ہوئے پاک میلاد دی محفل دا جائیں جشن منائے اون دی خیر ہوئے صحیح لج پروردی شادی دا جائیں حال سجائے اون دی خیر ہوئے صحیح دے ذکر اذکار دے وچ جتو ٹر کے آئے اون دی خیر ہوئے آزاد مبارک باد آدھو جائیں جوگ جلائے اون دی خیر ہوئے کیونکہ غربت نے رہ دی خواریا نہیں آجا تے کہا تو غضب والا واریا نہیں آنا جنہیں موز میلاد مدنی دا ہوئے زفر و علاقے بیماریاں نہیں آنا کیونکہ ذوق نما کر پیدا دیں دے تے قرب دا تے کر قیدہ دیں دے نبی سے دا زفر میلاد منی جے قبران دے وچ فائدہ دیں دے کیونکہ چانوی خوش تارے خوشن چانوی خوش تارے خوشن تے عامر دیکھ نظارے خوشن میلاد منامن والے سنی جتھا گیاں سارے خوشن جے تو سہیں خوش بیٹھے تو اونچی آواز میں سبحان اللہ نعرہ تکبیر ہولے ہولے آواز کرو گے تو کچھ سن گے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری جشن عید میلاد النبی جشن عید میلاد النبی تاجدار ختم نبوت اور ہکو بند نیت جذبہ جوش عروج رہی پہلے عشق رسول دی دور نہیں تھی نیت جذبہ جوش عروج رہی ہے پہلے عشق رسول دی دور نہیں تھی یا موسم جے جا حاضر دے کلماز طبیعت بور نہیں تھی کہیں دور دی کہیں دھمکی دوں تبدیل جوان دی ٹور نہیں تھی ہی کو ظفر حسین دا خادم ہا آواز جنگی کمزور نہیں تھی اور اے ایک دو موبائل نظر دے پہن اے موبائل جو نکل تے جڑا اصل موبائل ہے تو رسر دل ہے شہر نے کہ انمول موبائل ہے دل تیدائی کو سدھے رات چلائی ریا کر انمول موبائل ہے دل تیدائی کو سدھے رات چلائی ریا کر تو پڑھ تے درود نبی سے تے نت ایزی لوڈ کرائی ریا کر جداں چارجنگ تھی کمزور ونی 5 وقت نماز تے لائی ریا کر منہ کر کے نظیر مدینے دو نت کال دکال ملائی ریا کر منہ کر کے نظیر مدینے دو نت کال دکال ملائی ریا کر